ایہہ کی ہوندا پیا اے؟ واہ جی واہ، گھر بنا پیا اے۔ او تہاڈا بھلا تہاڈا۔ دھپے بیٹھے ہو، چھاویں بہہ تے کھیڈدے۔ کی بنایا جناب؟ تعارف کراؤ سانوں۔ ایہہ دوئے ہیں۔ اچھا، ایہہ دوئے ہیں؟ ہاں جی۔ ایہہ چھپر ہے، اوتھے مال بنھی دا ہے۔ اچھا۔ تے جی آہ ساڈا کمرہ ہے۔ ایہہ تہاڈا کمرہ ہے؟ ہاں جی۔ ایہہ تہاڈا کمرہ ہے؟ ہاں جی۔ ایہہ مال دا چھپر ہے؟ ہاں جی۔ ایندے جی بلب لگا وی ہے۔ بلب وی لگا ہے، تار وی جاندی پئی ہے۔ ہاں جی۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ واہ جی واہ، لو جی ویکھو۔ ایہہ دوئے دا بوہا وی لایا جاندا۔ اچھا، دوئے دا بوہا وی لایا ہے۔ واہ، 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 ٹھیک ہو گیا۔ زندہ باد۔ لو جی ویکھو بچیاں نے کی کارنامے کر چھڈے نیں۔ ایہہ مال چرن گیا۔ اچھا، اچھا، مال چرن گیا۔ مال چرن گیا۔ بدر۔ بدر کی بناندا پیا؟ کجھ نہیں۔ کجھ تاں بناندا پیا۔ کجھ وی نہیں بناندا۔ اچھا جی، مال چرن گیا ہویا جی تے پچھے تیاریاں ہو رہیاں نیں۔ ایہہ کی پیندا پیا؟ ایہہ پٹھے۔ اچھا، ایہہ پٹھے پیندے پئے نیں۔ مگرلے لایا۔ واہ جی واہ۔ لو جی ویکھو ناظرین۔ جی، دو چھتیں ہیں، ایک چھت تیار ہو رہی ہے۔ اچھا، دو چھتیں، ایک چھت تیار ہو رہی ہے۔ لو جی، ادھر وی پروجیکٹ شروع ہے۔ ایہنوں کہندے نیں ٹریننگ۔ بچے پڑھن وی، لکھن وی، سارا کجھ کرن، لیکن بچیاں دا کم کرنا بہت ضروری ہے، ورک کرنا بہت ضروری ہے، پریکٹیکل اوہناں دا بہت ضروری ہے۔ تیسری چھت بھی ہے، اس کو بھی ہم نے ابھی تیار کرنا ہے اچھی طرح۔ میں مخاطب ہاں خاص طور تے زمیندار برادری نال، کسان لوکاں نال، جیہڑے اپنے بچیاں نوں صرف پڑھاون تے رکھدے نیں، سکول جاؤ، کالج جاؤ، پڑھی جاؤ، ڈگریاں لے لو۔ ڈگریاں لین توں بعد کی ہوندا ہے؟ نوکری کرنی ہے۔ نوکری ملدی نہیں، اپنے کم نوں سکھیا نہیں، اپنے کم نوں ہتھ نہیں لایا، اپنا کم وی نہیں کرنا، نوکری وی نہیں لبھنی، فیر ترلے مارنے نیں، ہن کی کریے، ہن کی کریے، پریشانی ہے جی، گورنمنٹ ایہہ نہیں کردی، گورنمنٹ اوہ نہیں کردی جی، سرکاراں سانوں نوکری نہیں دیندیاں۔ او بھئی، تسی اپنے بچیاں نوں اپنا ہنر تاں دیو نا۔ والدین نوں چاہیدا ہے کہ اپنے بچیاں نوں سب توں پہلے اپنا ہنر سکھان، فیر بچیاں نوں وی چاہیدا ہے کہ گھر دا ہنر پہلے سکھو۔ نوکر تسی ضرور ہونا ہے، تسی مالک بنو، بادشاہ بنو، تسی اپنا کم کرو۔ تے تسی جا کے سرکاری نوکریاں لبھدے ہو، دھکے کھاندے ہو، گھر وچ اپنے کم نوں توجہ دیو، اپنے کم دا ہنر سکھو، اپنے اس ہنر وچ کمال حاصل کرو، اوہنوں لے کے چلو۔ اور بچیاں نوں پریکٹیکل لازمی کرن دیو، بچیاں نوں پریکٹیکلی کچھ نہ کچھ سکھن لازمی دیو، سکھاؤ اوہناں نوں۔ ہاں جی۔ یہ ہماری تیسری چھت بھی ہے۔ اچھا، تیسری چھت بھی بن گئی۔ بن رہی ہے۔ بن رہی ہے۔ ایہہ کی ہویا جی نا؟ ایہہ کی کر رہے ہو؟ یہ درخت۔ درخت لایا ہے، واہ جی واہ۔ لو جی۔ کل کو اس کے اندر درخت تو اگ ہی جائے گا۔ ہاں، درخت وی لگ گئے نیں جناب، پودے وی لگ گئے نیں۔ ایہہ ویکھو جی، گھر وچ چھاں دا وی بندوبست ہے، مال واسطے وی چھاں دا بندوبست ہے۔ گڈو صاحب ہور درخت لیا رہے نیں۔ یہ ہے، یہ۔ لو جی، اک ہور درخت لگ گیا۔ کیا بات ہے، ویل ڈن بھئی، ویل ڈن۔ شاباش۔ بدر صاحب کی کر رہے نیں جناب؟ چھت بنا رہا ہوں۔ چھت بنا رہے ہو، واہ۔